علماء کرام فرماتے ہیں آپ دا تے نام بھی باوضو ہو کے لینا چاہیے. آپ نے اللہ نے وہ مقام عطا فرمایا اور قیامت والے دن بھی جدو آپ کی سواری آئے گی تو 70,000 جرمٹ دے اندر آپ نے چھپا کے لیا اور معاشر دے اندر آواز دیتی جائے گی تمام نبی تمام غوث تمام کتب تمام ابدال تمام نیک ہستیاں اپنی نظراں جھکا لو کیونکہ میرے پیارے محبوب دی بیٹی آ رہی ہے. سانو تو اتنے بھی ادب اور احترام دسیا گیا ہے تو سانو تو ہر چیز سمجھا کے گیا کہ ہو سکتا ہے کہ اسی اماں جی دے نال اختلاف کریے. یہ کیویں ہو سکتا اماں جی دا کوئی حق مار جائے. یہ کیویں ہو سکتا ہے سنی وہ بات سوچ بھی نہیں سکتا جہاں کسی اہل بیت دی یا اماں جی دی بے ادبی کتے شیوا بھی پایا جاتا ہوئے. لیکن بات یہی ہے کہ نبی پاک تو بعد آپ دی شریعت ادب و احترام سب تو زیادہ ہے. شریعت دا پاس سب تو زیادہ ہے. اگر وہ لوگ شریعت دا پاس نہ کرتے تو پھر اج دین ساڈے کول اس طرح نہیں سی پہنچنا جویں ساڈے کول پہنچیا ہے. انہاں دی مہربانی انہوں نے سب تو پہلے نبی دی ذات نال وفا کیتی پھر نبی دے دین نال وفا کیتی اور نبی دے دین تے انہوں نے اپنی ہر شے قربان کر دیتی. اللہ پاک سانو انہاں